اس اللہ بھی جا کے سجدے چ کہن لگی میں ایویں دا نہیں سی منگیا، میں تے منگیا سی پتر دے میں گیا عالم بناواں گی، اکھاں تو نبی نہ آ گیا ہے، ساری زندگی ٹھوکراں کھاؤ کے ڈگدا رہے گا۔ سجدے چ کہن لگی ربا تینوں تیرے محمد نور دا واسطہ ہی میرے محمد دی آنکھاں دا نور دے دے۔ روندیاں روندیاں ماں دی سجدے چ اکھ لگی گئی، ایک سونا جہا بابا خواب دے اندر آیا، فرمایا بیٹی سر چک لے، اللہ نے تیرے پتر دی آنکھاں دا نور دے دیتا ہی۔ اماں نے اٹھ کے پتر دی آنکھیاں بیکھیاں، پتر دی آنکھاں دا نور واپس آ گیا۔ اے اوہی پتر ہے جنہوں نبی دی 6 لاکھ حدیث زبانی یاد ہے، جنہوں دنیا امام بخاری کہندی۔ دو چار باتاں میں آپ احباب دی گوش گزار کرنی ہیں۔ قرآن مجید فرقان حمید دی معروف آیت مبارکہ پڑھی، انہوں کھول بیٹا۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ، فرمایا میں تہاڈا پالنہار، میں تہاڈا رب۔ تو سانو حکمن اقبال دی وصیت کرنا کہ جدو بھی عبادت کریا جے میری ہی کرے آجے، اور میری عبادت دے بعد جڑا اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو۔ قرآن مجید مطالعہ کر کے دیکھئے اللہ قرآن چ بار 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 فرما رہے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو۔ پڑھے لکھے باپ تشریف فرماؤ، کیا اولاد اپنے ماں باپ تے کوئی احسان کر سکتی ہے؟ شام نو پتر آ کے اپنی ماں دے قدم دبا کے کیا کہہ سکتا ہے کہ امی جی میں تہاڈے تے احسان پیا کرنا؟ کیا پتر اپنے باپ دا علاج کروا کے کہہ سکتا ہے کہ ابو جی میں تہاڈے تے احسان کیتا ہے؟ ہرگز نہیں۔ اور کیا اولاد اپنے ماں باپ تے کوئی احسان کر سکتی ہے؟ گرامی قدر حضرات، ایک نوجوان ایک مائی نو کندھیاں تے بٹھا کے طواف کعبہ کر رہا، انہوں کسے دسیا کہ آج جڑے بابا جی تیرنا طواف کعبہ کر رہے، اے نبی کریم دے صحابی نے، انہاں دا نام حضرت عبداللہ بن عباس ہے، جنہاں نو حبر الامہ کیا جاندہ ہے، اس امت دا سب تو بڑا عالم۔ وہ مفسر قرآن جی دے بارے مولا علی فرما دینے کہ جدو قرآن دی تفسیر کر دے تھے انج لگ دا جی میں پریق پردے پچھے چھپ کے خدا دے راز پہ ویکھدا ہے۔ اس نوجوان نو خیال آیا کہ بڑے فقیہ صحابی نے میں نہ کلو مسئلہ نہ پوچھ لواں، انہیں عرض کی تھی حضور اجڑی کندھیاں تے مائی بیٹھی ہے میری ماں ہے، میرا گھر مکے تو 6 میل دور ہے، آج میں گھر گیا تھے میری ماں نے فرمایا بیٹا میرا دل کردہ میں طواف کعبہ کر کے آواں۔ عرض کی تھی حضور میں اپنی ماں نو کندھیاں تے اٹھایا، عرب دے انہاں گرم پتھراں تے چل کے آیا، جنہاں گرم پتھراں تے گوشت دا ٹکڑا رکھیے تے او بھی کباب بن جائے، میں انہاں گرم پتھراں تے چل کے آیا، میرے پاؤں چ چھالے بن گئے، میں آ کے اپنی ماں نو کندھیاں تے اٹھا کے طواف کعبہ کروا رہے ہاں۔ مسئلہ یہ پوچھنا ہے کہ آج میں اپنی ماں دا حق ادا نہیں کر دیتا؟ حضرت عبداللہ بن عباس نے فرمایا بیٹا کیا تو ماں دے سارے حقوق نہیں گل کر رہے ہیں؟ اس دودھ پلامت ایک چسکی دا بدلہ بھی ادا نہیں ہویا، تو جے اینی خدمت کر کے انسان ماں دے ایک لمحے دا بدلہ ادا نہیں کر سکتا، تو قرآن چلا پھر کیوں فرمادا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، انتے احسان کرو۔ کیڑا احسان ہے جڑا اولاد اپنے ماں باپ تے کر سکتی ہے؟ دراصل قرآن مجید چا اللہ نے فیصلہ فرما دیتا، فرمایا حل جزاء الاحسان الا الاحسان، اللہ فرماندہ احسان دا بدلہ صرف احسان ہے۔ عربی دے اندر کہتے ہیں کہ الانسان عبد الاحسان، انسان احسان دا غلام ہوندہ ہے۔ کوئی کسی تے احسان کرے ہوئے نسلی تے بندے دا پتر تے اولادہ تے نسلانو دس کے جاندہ ہے کہ فلاں بندے دا میرے تے احسان ہے۔ انسان دے ہوتے اللہ تے رسول تو بعد سب تو بڑا احسان او دی ماں تے او دے باپ دے۔ اللہ فرماتا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا،
تیرے بچپن تو لے کے تیری جوانی تائیں جڑے احسان تیری ماں نے تیرے باپ تیرے تے کیتے نے نا، اللہ فرماندا انہاں احساناں دے بدلے چ انہاں تے بھی احسان کریا کر۔ انسان ساری زندگی ماں پیو دی خدمت کرے، انہاں احسانات دا بدلہ ادا نہیں کر سکدا جڑے ماں تے باپ نے انسان تے کیتے نے، نہ تے اپنے باپ دے پسینے دا ایک قطرے دا بدلہ دے سکدا ہے تے نہ ماں دی رات دے ایک جگراتے دا بدلہ ادا کر سکدا ہے۔ اللہ فرماندا احسان کری جا تے بھول جا، کیونکہ تو اجے اپنے ماں تے باپ دے احساناں دے بدلے پہ ادا کرنا ہے۔ آئیے سنیے قرآن، اللہ قرآن مجید وچ کتھے کتھے ماں باپ دا کیویں کیویں ذکر پیا فرماندا ہے۔ ایک باری اینی اونچی سبحان اللہ فرماؤ کہ مدینے آباد جاوے۔ بھائی گزارش ہے میں تھوڑے پنڈ پہلی بار آیا، مینوں تھوڑے مزاج دا نہیں پتا، پر جنہوں نے میرے مزاج دا پتا انہوں نے پتا ہے کہ میں الحمدللہ نہ چپ کر کے بہنا تے نہ میں بیٹھا دینا، مینوں سبحان اللہ دیو میں تانوں مدینے چھڈا وا۔ جنہیں ہاتھ نہیں نہ چکے نال دا بیلی پھڑ کے چک کے جگا کے ہلا کے بولو مینوں پتہ لگے نبی پاک دے جوندے جاگ دے نوکراں چ بیٹھا آئے تے ماں جی دے سالے ثواب لئیا نا تے سبحان اللہ جنی بار آکھو گے اماں جی نوں اونی بار ثواب ملنا ہے۔ ایک باری سبحان اللہ کہو گے جنت ایک درخت لگ دے، اینی سبحان اللہ بول جو پتہ لگ جائے اسی تے اماں جی لیا اج باغ لگا کے آیا۔ او یار جدا لاہور بیریا ٹاؤن چ 10 مرلے دا پلاٹ ہوئے او بڑا امیر ہوندا تے جدا جنت چ باغ لگا ہوئے۔ اپنا اپنا باغ لگاؤ تے اچھا بولو سبحان اللہ۔ اللہ نے رجا فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ وَإِلَيَّ الْمَصِيرُ۔ قرآن مجید 4 مقامات مختلف مقامات 4 آیتیں پڑھیاں۔ ان چاروں آیات اللہ نے اپنے ذکر دے فوراً بعد فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو۔ اور چوتھی آیت اللہ نے فرمایا انشکر لی وَلِوَالِدَيْكَ، اللہ فرماتا میرا بھی شکریہ ادا کر تے اپنے ماں پیوں دا بھی شکریہ ادا کر۔ کدھر رات جاگ کے تے عبادت کر کے سویرے ماں نو جھڑک نہ مار بیٹھی۔ اللہ عبادت دے بعد ماں پیوں دا فوراً ذکر کر کے دسیا جے سویرے ماں نو جھڑک مار دیتی تے مینوں تیرے جگراتے دی لوڑ کوئی نہیں۔ ہاں جے مرتبے چاہنا ہے سویرے اٹھ کے ماں دے قدم تے ابو دے ہاتھ چوم، تیری رات خورے ستیاں ہی گزری ہوئے تے رب عبادت ہی شمار کر لوے۔ اللہ نے فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ، فرمایا اسا بنی اسرائیل کو وعدہ لیا لا تعبدون الا اللہ وبالوالدین احسانا، اے اولاد یعقوب، اے قوم بنی اسرائیل، اے یہودیو عبادت میری کریو تے ماں پہ تے احسان کریو۔ آؤ میں تو ہنو عرض کراں کہ وہ کیڑیاں قوماں نے جنہاں نے ماں پہ دا ادب کیتا تے اللہ نے پھر انہوں نے مرتبے کیسے عطا کیتے۔ انداز بیان گرچہ بہت شوق نہیں میرا، شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات۔ میں سجی 3 گلہ کرنی ہیں، ایک بنی اسرائیل دی، ایک نبی پاک دی ماں دی، ایک امت مصطفیٰ دی ماں دی۔ انہاں 3 گلہ میں انشاءاللہ میرا خیال ہے کہ میری ملت دے نوجوانوں نے بعد دی سمجھ آ جانی ہے۔ میں ممبر رسول تے بیٹھا، میرے 24 سالہ دور خطابت تسی پڑھے لکھے احباب بیٹھے، میں اس واسطے گل عرض کرن لگا۔ میں 24 سالوں کی خطابت کر دیا تھے، 24 سالہ میں ہند سندھ پوری دنیا پھر کے بیکھی، یورپ، امریکہ، انگلینڈ، جاپان میں تھوڑے دن تک جا رہے ہیں، انگلینڈ پھر جا رہے ہیں، یورپ جا رہے ہیں 2-4 دن تک، ساری دنیا پھر کے دیکھی۔ پاکستان تا میں چپا چپا پھر کے دیکھیا۔ میری ملت دے نوجوانوں میں جس بھی عظمت والے بندے کل بیٹھا نا، خواہ کو وزیر ہوئے، کو پیر ہوئے، کوئی عالم ہوئے، کوئی مترس ہوئے، عظمت والے بندے کل میں بیٹھ کے اور لے ہو کے پوچھے نا کہ تینوں اے عظمت کتھوں ملی ہے۔ ممبر رسول تے بیٹھا انہیں میں نے 2 گلہ ضرور آکھیا نے، یا انہیں آکھیا آسی صاحب میرے ماں پیاں دی دعا ہے، تے یا انہیں آکھیا جی میرے مرشد دی دعا ہے۔
عظمت والا جیڑا بھی ویکھو کہ پیچھے یا ماں دی دعا ہوئے گی یا باپ دی دعا ہوئے گی یا او دے مرشد دی دعا ہوئے گی. میں تو انہوں آئی مثال دے ذریعے ساری بات عرض کرنی ہے. حضرت موسیٰ کلیم علیہ السلام ایک دن کوہ طور تے گئے تھے. عرض کی تھی یا اللہ ہر بندے دا جنت جو کوئی نہ کوئی ساتھی ہوئے گا, میرا جنتی ساتھی کون ہے؟ اللہ نے ارشاد فرمایا کہ او فلاں پنڈ چلے جاؤ, فلاں پنڈ دا فلاں بازارے, اتھے ایک کسائی دی دکان ہے, او کسائی تو آدھا جنت جو ساتھی ہوئے گا. وَقَانَ عِنْدَ اللَّهِ وَجِيهَا, اللہ دی بارگاہ چ جڑا وجاہتاں والا نبی موسیٰ کلیم ہے, جدے بارے رب فرمائے وَقَلَّمَ اللَّهُ مُوسَىٰ تَقْلِيمًا. اے تو ہاڑے جو کسے بندے دی وزیر اعظم نے ڈائریکٹ گل ہوئے نا, انہوں بڑا ناز ہوندہ ہے, میری وزیر اعظم نے ڈائریکٹ گل ہوئی. تے رب فرماندا وَقَلَّمَ اللَّهُ مُوسَىٰ تَقْلِيمًا, او موسیٰ جی دی ڈائریکٹ رب نہ گل ہے, او رب دا نبی. تے جنت دا ساتھی کون؟ کسائی. کسائی کونین دیوالی نے فرمایا ہر نبی دا جنت جو کوئی نہ کوئی ساتھی ہوئے گا. فرمایا جنہیں میں محمد دا جنتی ساتھی ویکھنا میرے عثمان غنی دی زیارت کر لوے. عثمان غنی بغداد شہر چکے کوٹھی پہ وکے تے پوچھا کسے نے کوٹھی دا مول کنا ہے؟ اکھیا 1 لکھ دینار. کولی ایک کلی ککھاں دی پہ وکے, اکھیا کلی دا کنا مولے؟ اکھیا 2 لکھ دینار. آکھیا کوٹھی لکھ دی تے کلی 2 لکھ دی. آکھیا کوٹھی دا گوانڈ یہودی ہے, کلی دا گوانڈ امام ابو حنیفہ ہے. او جڑی کلی دا گوانڈ ابو حنیفہ ہوئے او دا مول ود جاندہ تے جڑا محمد دا گوانڈ ہی ہوئے او دے مول دے کیا کہنے ہو جڑا کملی والے دا جنت چ گوانڈی ہوئے. کملی والے فرمایا عثمان غنی محمد دا جنتی ساتھی ہے. حضرت موسیٰ نے عرض کی تھی کہ میرا, اللہ فرمایا او کسائی, رب دے نبی نو خیال آیا میں ایڈا برگزیدہ نبی ہاں, اتنا عظمت والا نبی ہاں, جدہ قرآن چ مصطفیٰ تو بعد سب تو زیادہ ذکر ہے. وہ حضرت موسیٰ علیہ السلام نے خیال آیا میں اتنا جید نبی ہاں کہ میرا جنت چ ساتھی کسائی کہ ہوئے نا ویخ کے آمد کنی کو عبادت کر دے کہ اللہ نے انہیں جنت چ میرا ساتھی بنا دیتا ہے. آپ پوچھ دے پوچھان دے جدو سے گاؤں گئے او دی کسائی دی دکان دا پتہ کیتا ویکھتے نوجوان کسائی گوشت پیا بناوے. اللہ دے نبی چھپ گئے, دیکھاں بلا کیڑا عمل کر دے, کتنی کو نیکی کر دے, تجارت چ کتنا نیک ہے. تے آپ نے دیکھیا ہڈیاں والا گوشت بیچی جاندہ ہے تے بغیر ہڈی والا جنہوں بون لیس کہہ دے انہوں چھپائی جاندہ ہے. اللہ دے نبی نو خیال آیا ایک کم تے چنگا تے نہیں, اے ہڈیاں والا گوشت بیچ دائے, بغیر ہڈی والا چھپا لیں دائے. سارا دن ویخ دے رہے پر کوئی ہو دی حرکت کوئی نیکی نظری نہ آئی کہ جنت نبی دا ساتھی بنے. جدو دکان شام نو بند کرن لگا تے اللہ دے نبی نو خیال آیا ہو سکتا ہے گھر جاوے تے عبادت کرے, نفل پڑے, عبادت کر کے مسلح تے رات گزارے, انہوں گھر چیک نہ کرا. آپ دے قریب آئے تے فرمائے میں مسافر ہاں, میں رات گزارنا چاہنا تے اجازت ہوئے تے اج میں تو آڈا پرونا نہ بن جاواں. انہیں جدو نبی دا چہرہ ویکھیا یار میں نو سچی دسے ہو, جدو چہرہ موسیٰ کلیم دا ویکھیا فیرون دی بی بی آسیہ نے بچپنے چ انہیں آکھیا ایڈا سونا اے ہوئے نا تینوں پتر نہ بنا لواں. او یار اے تے موسیٰ او نبی ہے جڑا بچپن تو ہی بڑا سونا ہوئے نبی. یاد رکھو جیدے چ عیب ہوئے وہ نبی نہیں ہوندہ تے جڑا نبی ہوئے وہ چ عیب نہیں ہوندہ, نبی بے عیب ہوندہ. انہیں چہرہ مبارک ویکھیا تے انہیں آکھا جی بھلے بھاگ میرے جو تسی میرے پرونے بن جاؤ. آؤ لجپال لے کے گھر گیا. اللہ دے نبی موسیٰ کلیم علیہ السلام جدو بیٹھے تے آپ فرماندے نے نہ انہیں بی بی نو بلایا نہ بچے نو بلایا, ڈائریکٹ ایک دیوار دے قریب گیا. اس دیوار تے ایک ڈولی ایک جھولا پہ لٹک دے. انہیں جھولا اتاریا تے اس جھولے چ ایک مائی وڈیری, اتنی ضعیف مائی کہ جدے جسم دیا ہڈیاں بھی گل چکیاں نے, ایک پرندے دی چڑیا دی طرح دا وجود نرم ہو گیا ہے. انہیں اس بائی نو اٹھا کے چار پائی تے لٹایا. سارا دن جڑا گوشت چھپاندہ رہا نا, اس گوشت نو دھو کے نا صاف کیتا تے نال آٹا گندہ رہا, نالے ہانڈی پکاندہ ہے تے نالے آٹا گندہ ہے. جدو ہانڈی پاکی تے انہیں روٹیاں پکا کے نا تے اس سالن دے شور بچ روٹی پکا کے انہوں بھگو کے نرم کر کے تے انہوں سورید بنا لیا. سورید بنا کے تے پیالے چ روٹی رکھ کے تے اس مائی دے قریب آیا. انہوں اس روٹی نو اپنے منہ چ ڈال کے مزید نرم کر کے تے مائی دے منہ چ ڈال دے.
اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے میں بیخدر علامہ ملا صفی حضرت علامہ ملا صفوری رحمت اللہ علیہ نے لکھیا، محدث ابن جوزی نے لکھیا، وہ کھلاندہ رہا، اچانک مائی دے لب ہلے تے مائی دے لب جو آواز ہے بیٹا پانی پلا۔ حضرت موسیٰ کلیم فرماتے نے پیالہ نہ کہ پانی لین گیا تے میں مائی صاحبہ کل بیٹھ گیا تے مائی دے لب ہل رہے۔ کلیم ربانی فرماتے نے مکان اللہ کے سنیا نا تے مائی اللہ دی بار کا چرد کر دیا، اللہ میں اپنے پتر دے بڑا راضی، میں اپنے پتر دے بڑا راضی، میرا پتر میرا بڑا خدمت گزار ہے۔ بھائی کہن لگی اللہ میں دعا دینی میرے پتر نو جنت حضرت موسیٰ نبی دا صافی بنا دیویں۔ اللہ دے نبی موسیٰ نبی فرمان لگے مائی صاحبہ میں اللہ دا نبی موسیٰ کلیم اللہ نے دعا دی دعا قبول کر لئیے، میں دعا نو مبارک دینے آیا ہوں۔ اللہ فرماندا دعا دا پتر جنت میرا ساتھی ہوئے گا۔ مائی نے رب دے نبی دا چہرہ ویکھیا، اللہ دے نبی موسیٰ دا کلمہ پڑھیا، مائی دی روح پرواد کر گئی۔ ادھر نوجوان کسائی پانی لے کے آ گیا، انہیں لے آ کے مائی دے لبنال پانی دا پیالہ لگایا، دیکھیا ماں پانی نہیں پیندی، انہیں غور کی ماں دی روح پرواد کر گئی ہے۔ اپنی ماں دے سینے دے لیٹ کے رونے لگے پہ آؤ، تھوڑی دیر رون تو بعد کہنے لگا اونا والیا تو کدھر رب دا نبی موسیٰ دے نہیں، آپ نے فرمایا تو کی میں پہچانے آئے، کہنے لگا میں بچپن تو ویکھدا آ رہا ہوں، میری اماں دعاواں کر دی سی اللہ انہی دیر موت نہ دیویں جب تک تیرے نبی موسیٰ دا چہرہ نہ ویکھ لواں۔ آج میری ماں تینوں ویکھ کے مر گئی ہے، لگتا تو ہی میرا نبی موسیٰ ہے۔ آپ نے انہوں پھڑ کے سینے لا لے آؤ، فرمایا میں اللہ دا لاڈلا نبی موسیٰ ہاں۔ اللہ نے فرمایا تو جنت میرا ساتھی ہوئے گا، فرمایا میں تے تیریاں ادامہ ویکھنا آیا سا، فرمایا ادا تے کوئی نظری نہیں آئی پر تیری ماں نو مل کے پتہ لگی ہے اتے ماں دیاں دعاواں نے جڑیاں تینوں کھچ کھچ جنت لئی جاندیاں، ماں دیاں دعاواں نے اتے ماں دیاں دعاواں جڑیاں تینوں جنت چ نبی دے نال لئی جاندیاں نے۔ پتہ لگیا پاویں پچھلیاں امتاں دا ولی ہوئے ولی پاویں اس امت دا ہوئے پیچھے دعاواں ماں دیاں ہوندیاں جے، جنہوں اپنی امی نال پیارے تھے امی نو امی جی کہہ کے بولاندا او بولے سبحان اللہ۔ میرے ملت نوجوانوں ماں دی دعا عظمت والا جیڑا دیکھو کہ پیچھے ماں دی دعا ہوئے گی۔ میں دا ترجمہ جے کریا کرنا عظمتاں کی سناواں ماں دیاں، اے عظمتاں کی سناواں۔ جے تساں رل کے میرے نال نہ پڑھیا نا تے اے جڑا مبشر تساں بھیجا نا مینوں لین واسطے تے جنہ ٹائم بھی لیا اے بڑا ڈاڈا بندہ ہے، انہاں مینوں آئے دن ملنا ہوندا کدھر نہ کدھر محفل تے انہاں مینوں کہنا آسی صاحب وہ فلانے جگہ ہے، پرسوں بھی شاہ جی نہ چوتھ ملاقات ہوئی تے انہاں آکھنا لوکاں کولوں انہاں بلوا لیندے ہو تے اے پنڈ والے تواڈے کول بولدے ہی نہیں۔ مینوں علامہ نہ دلوائے کیمرے انہیں لگے نے پوری دنیا تانوں ویکھ لینا ہے تے مینوں علامہ ملنا کہ اسی صاحب سارے کول بلوا لیندے تو اے نہیں بولے تواڈے کولوں۔ میں تواڈی زیادہ دیر سمجھ خراشی نہیں کرنی، بس میں دو چار گلاں ہور تانوں ضروری سنانیاں، ہاتھ کھڑے کرو میرے نال رل کے پڑھو عظمتاں کی سناواں ماں دیاں۔ میں تانوں صرف اج ماں دی حوالے نال گل اور کرنی ہے تو مل کے سارے پڑھیے عظمتاں کی سناواں ماں دیاں، عظمتاں کی سناواں ماں دیاں، تار دیندیاں نے دعاواں ماں دیاں، بھائی تار دیندیاں۔ عیداں بھی اتنا نہیں لگ دیاں، عید بھی خوشیاں نہیں دیتی جدو ماں پہ ٹر جاوان، انہاں نے پوچھ جنہ دیاں ٹر گئیاں نے، انہاں نے پوچھ ماں دی قدر کیے۔ میں شاہ جی ایک دن دھند بڑی تے سردی بڑی، میں تقریر کر کے کدھر آیا رات 2:30 بجے دا ٹائم، میں اپنی گلی چو گزریا تے میرا کلاس فیلو منظور
ਉਹਦੇ ਮੈਂ ਘਰ ਦੇ ਕਰੀਬ ਤੋਂ ਗੁਜ਼ਰਿਆ ਤੇ ਉਹਦੀ ਮਾਈ ਵਡੇਰੀ ਜੀ ਮਾਂ ਉਹਦੀ ਨਾ ਮੈਂ ਦੇਖਿਆ ਤੇ ਬਾਹਰ ਦਰਵਾਜ਼ੇ 'ਚ ਸਰਦੀ 'ਚ ਬੈਠੀ ਗਲੀ ਵਿੱਚ ਮੈਂ ਰੁਕ ਗਿਆ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋ ਗਿਆ ਕਿ 2:30 ਵਜੇ ਰਾਤ ਦੇ ਮਾਈ ਸਾਹਿਬ ਗਲੀ 'ਚ ਦਰਵਾਜ਼ੇ 'ਚ ਠੰਡ ਸਰਦੀ 'ਚ ਬੈਠੀ ਆ ਮੈਂ ਰੁਕ ਕੇ ਪੁੱਛਿਆ ਮੈਂ ਕਿਹਾ ਮਾਂ ਜੀ ਖੈਰ ਹੈ ਕੋਈ ਐਮਰਜੈਂਸੀ ਹੈ ਘਰ 'ਚ ਮੈਨੂੰ ਦੱਸੋ ਗੱਡੀ ਡਰਾਈਵਰ ਹਾਜ਼ਰ ਹੈ ਕਹਿਣ ਲੱਗੇ ਨਹੀਂ ਹਾਫਿਜ਼ ਜੀ ਉਹ ਮਨਜ਼ੂਰ ਅਜੇ ਕੰਮ ਤੋਂ ਨਹੀਂ ਆਇਆ ਮਨਜ਼ੂਰ ਨੇ ਕਿਧਰੇ ਫੈਕਟਰੀ ਓਵਰ ਟਾਈਮ ਲਾਣਾ ਉਹਨੂੰ ਫੋਨ ਕਰਨਾ ਯਾਦ ਨਹੀਂ ਰਿਹਾ ਸਾਰੇ ਸੁੱਤੇ ਨੇ ਗਰਮ ਬਿਸਤਰੇ 'ਚ ਸੁੱਤੇ ਨੇ ਤੇ ਮਾਂ ਰਾਤ 2:30 ਵਜੇ ਦਰਵਾਜ਼ੇ 'ਚ ਬੈਠੀ ਹੈ ਕਿਉਂਕਿ ਉਹਦਾ ਮਨਜ਼ੂਰ ਨਹੀਂ ਆਇਆ शाह जी कहते हैं मौलाना मंजूर साहब की गल दोबारा सुनायो आप फरमाते जी जी मौलाना यूसुफ हजरत मौलाना यूसुफ फरमाते हैं मेरी अम्मी दरवाजे ते मैं जाके हाथ रखना ते मां कहती है यूसुफा आ गए ओ यार तेनू चौधरी साहब जमाने च कहंदे होणगे लोग मौलाना यूसुफ साहब दी मां दा इंतकाल होया ते आप गली च दरवाजे ना लग के ना ते दीवार ना लग के रो रहे इसे सीने ला के आख्या मौलवी जी चलो चली दा मेला मां टुर गई चुप कर जो रो के फरमान लगे मां तो जाना सी रोना ते इस गल्लुआ जूसबा कौन आख्या करेगा हुण कौन जूसबा आखे हजरत साहब कहने वाला ते जमाना है जूसबा कह के कलेजे ठंड कौन पावे आरबे गड़ी रहमतुल्लाह अलैह फरमाते ने मावा वाले भाई मावा वाले मावा दे कोले से फरियाद ले जाते आए पर मोया मावा वाले रो रो आपे छुपे कर जाओ दे भाई मोया मावा वाले रो रो आपे छुपे कर जाओ दे एक दिन अबू जाओ ने मेरे नबी दे मथे ते पत्थर मारे आओ नबी करीम दा खून निकले आओ सरकार रोंदे काबे दे अंदर आ गए सारा दिन नबी करीम काबे वल बह के रोंदे रहे शाम दा वेला चाचा वीर हमजा शिकार करके घरे आए नौकरानी खाना रखे दी रोन लगे पई फरमाते ने रोनी क्यों है कहन लगी काबे कोलों गुजरी सा मुहम्मद कलियां बैठ के पिया रोंदा है चाचे ने पूछा क्यों रोंदा है कहन लगी सुनिया अबू जाल ने मारे चाचे दा खून खौले आओ जाके अबू जाल दे सिर च कमान मारी ओदा सिर फाड़ के काबे दे अंदर आ गए कमली वाले नू फड़ के सीने ला ले आओ कहन लगे सुनिया चुप कर जाओ मैं तेरा बदला ले आया रबी लिखदा मेरे नबी चाचे दे बादू छुड़ावा दिते फरमाया छड़ दे मेरा कोई चाचा नहीं अज मेरा कोई बाबा नहीं अज कदे बाप जिंदा होंदा लोग यतीम समझ के ना मार दे अज कदे मां जिंदा होंदी कलिया नुकरा च बह के ना रोंदा पर अज बाप भी कोई नहीं अज मेरी मां भी कोई नहीं मोया मावा वाले रो रो आपे छुपे कर जाओ मां दी कदर को मेरे नबी को पूछे याद है जदों अम्मा हलीमा आई ते सरकार उठ के अपनी कमली उठा के ते माई दे कदमां थले बिछाई मेरे नबी माई दे सामने इंज दोजानू होके बैठ गए माई गल्लां शुरू कीतियां ते सहाबा कहंदे ने असीं हैरान जिदे जोड़ियां नूं अरश तरसदा है माई ओदा मत्था ही चुमी जांदी है ख्याल आया ते एक दूसरे वाल वेख के पुछदे ने किहड़ी नसीबां वाली माई है माई टुरी ना ते मेरे नबी ने माई नूं बकरियां दित्तियां दिरहम ते दिनार दिते ते माई दे नाल नाल टुरदे जा रहे ओ उत्थे जाके माई कहंदी चल वे सोहणिया हुण मैं चल नहीं हां ते जप्पा मार के मेरे नबी रो के कहते हैं अम्मा जी जरा जल्दी मिलन आया करो मां कोई नहीं मेरा दिल करता मेरी मां आमिना होवे पर तुसी आंदे ते मेरी मावा वाली हसरत मुक जाती है जल्दी आया करो मेरा दिल करता मैं किसी मां आखा मैनू पुत्र कह के सीने लावे
مائی متھا چم کے کہنے لگی سونے تو رو نہ میں آؤندی جاندی رہا کی مائی تے ٹر پئی پر کملی والے اسے جگہ تے کھلو کے مائی دی کانڈ ویکھ دے جدو مائی ٹر گئی میرے آقا اس مقام تے بیٹھ کے اینا روئے کہ صحابہ دیا چیخاں نکل گئی ہیں عرض کی تھی سونے کیڑی نصیبہ والی مائی سی میرے آقا نے فرمایا صحابہ اس مائی دیاں بڑیاں کہ پاک پتنجبی بابے فرید دی قبر تے مراقبہ کر کے پوچھو بابا تیریاں بڑیاں شانہ نے تیرے نعرے کیوں لگ دینے تے فرید دی قبر جو اج بھی آواز آوے گی بھلا ہوئے میری ماں دا بھلا ہوئے میری ماں دا او ماں جن نے بچپن جاکھیا فریدہ نماز پڑھیا کر عرض کی تھی امی نماز پڑھیا کی میں لدائی تے ماں نو پتا سی انہوں شکر پسند ہے آج بھی اتنی شکر پسند ہے آج بھی کوئی بابے نو ملن جاوے تے بابا آج بھی انہوں شکر دا لنگر ہی دے کے بھیجدا ہے ماں نو پتا سی شکر پسند ہے امی نے فرما پتر نماز پڑھیے رب شکر دے دے اذان دی آواز آئی آکھیا امی نماز پڑھیے امی نے فرما تو وضو کرتے میں مصلی بچھاواں او وضو پہ کر دے او سیانی ماں نے شکر دی پڑی بنا کے مصلی دے نیچے رکھ دیتی نماز پڑھی سلام پھیریا تے عرض کیتی امی شکر تے نہیں ملی تے ماں فرما لگی پتر جو نماز پڑھیے تے شکر مصلی دے نیچے رکھ جاندے مصلی اٹھایا شکر ملی کھادی لطف آیا اگلی اذان دی آواز آئی تھے آکھے امی نماز پڑھیے امی نے پھر فرمایا تو وضو کر میں مصلی بچھاواں ماں نے پھر پڑی بنا کے مصلی دے نیچے رکھی اس ماں دیاں عظمتاں نو سلام کریے اور جنہیں شکر دیاں پڑیاں کھلا کھلا کے پتر نمازی بنا لیا ایڈے پکے نمازی ہو گئے میرے ایک بزرگ سن سید زبیر الحسن شاہ فرمان دے سن آسی صاحب ساڑھے زمانے چ مسجدہ کچیاں ہوندیاں سن نمازی پکے ہوندے سن ان مسجدہ پکیاں ہو گئے تے نمازی کچے ہو گئے دعا کرو جی میں مسجدہ پکیاں سے نمازی پکے ہو جائیے بابا فرید پکے نمازی بچپن جو بن گئے ایک دن بارو کھیل کے گھر آئے تے آپ ہی مصلی بچھا کے نماز پڑھ لگے اماں بے کے کہہ لگی بے فرید پتر وضو تے کر لے عرض کی تھی امی وضو میں بارو کر کے آیا آپ ہی مصلی بچھا کے نماز دی نیت کر لئی ادھر فرید سجدے چگے ادھر کمرے چماں بھی سجدے چیا گئی رو کے کہنے لگی یا اللہ اج ماں دی عزت رہ جائے اج ماں دی لاج رہ جائے اج شکر نہ ملی فرید دل ٹوٹ جائے گا میرا پتر کدھر بے نمازی نہ ہو جائے عرض کی دی اللہ ماں دا پردہ رکھنا عرض کی دی ربا اج ماں دی لاج رکھنی ادھر فرید نے مصلی چکیا تھلے شکر دا دریا پہ چل جائے آواز دے کے کہنے لگی اماں جی آنکھی ہے اماں نے آکے پھڑ کے سینے نہ لایا کہ متھا جم کے کہنے لگیاں پترا اگے میں رکھ دی رہی ہوں اج انہاں رکھی پتہ چلے اپا میں بابا فرید ہی ہوئے پیچھے دعاواں ماں دیئے پیچھے دعاواں میں نے یاد آگئی ایک ماں شاہ جی بخارا شہر چکے نوجوان بچی دی شادی ہوئی ہر عورت دی طرح انہوں بھی تمنا اٹھی تھے انہیں عرض کی تھی یا اللہ میں نے پتر دے دے ماں نو جھڑکا مارنا والے تو تے اجے آیا بھی نہیں سمجھا تو تیری ماں تیرے لیے دعاؤں میں کر دی سی کدے کسے دربار کدے کسے پیر کو جا کے وظیفے مانگ دی تے تویز لے دی منتا من دی پتر دے دے پتر جدو بڑا ہو کے کہندے نا تسا میرے لئے کیتا کی ہے تے ماں نو ہارٹ اٹیک ہو جاندہ ہے باپ دا کلیجہ ہی پھٹ جاندہ ہے جدو پتر پوچھا تھا تسا کیتا کی ہو جھلے آؤ نا تیرے پیچھے جوان نہیں لایا کر چھڑی تیری ماں نے پتہ ہی نہیں کہ نہیں راتا جا کے تیرے لیے گزاریاں ماں نے دعا کی تھی پتر دے اور دھیاں سات بھی ہوں تے پھر بھی کہہ دیئے پتر دے حالان دھی بھی تے اپنا ہی خون ہے نا پھر بھی پتر مانگ دی ایسا پیار ماں دے سینے چے پتر باس دے
ایسی کملی والے دی دیوانی کہنے لگی جے پتر دے میں گا تے نام محمد رکھاں گی. جنہ دے گھر پتر نہیں نا ارادہ کر لو پتر ہوئے گا نام محمد دے منگا رب نو محمد نال اینا پیارے رب کو کوئی محمد منگے رب انکار نہیں جے کردہ. انہیں آکھا محمد پتر دے دے نام محمد رکھاں گی تیرے محمد دے دین دا عالم بناواں گی. اللہ نے سونا جلال دے دیتا. ماں نے نام محمد رکھیا بڑے چاون نال پی پالے. میری ملت دے نوجوانوں پر جدو پتر ٹرن پھرن دے قابل ہویا نا تے ماں نے غور کیتا کہ پتر ٹھوکرا کھا کھا کے ڈگ دے. خیال آیا سارے ڈگ دینے پر ایک کیوں اتنا زیادہ ڈگ دے. غور کر کے ویکھیا تے ماں دا کلیجہ کم گیا کیونکہ پتر پیداشی نبی نہ پیدا ہوئے. پتر دیاں اکھیاں تے ہیں پر نور کوئی نہیں نور کوئی نہیں. اس اللہ بھی جا کے سجدے چے کہن لگی میں ایویں دا نہیں سی منگیا میں تے منگیا سی پتر دے میں گیا عالم بناواں گی. اکھاں تو نبی نہ آ گیا ہے ساری زندگی ٹھوکراں کھاؤ کے ڈگدا رہے گا. سجدے چے کہن لگی ربا تینوں تیرے محمد دے نور دا واسطہ ہی میرے محمد دی آنکھاں دا نور دے دے. روندیاں روندیاں ماں دی سجدے چی اکھ لگی گئی. ایک سونا جہا بابا خواب دے اندر آیا فرمایا بیٹی سر چک لے اللہ نے تیرے پتر دی آنکھاں دا نور دے دیتا ہی. اماں نے اٹھ کے پتر دی آنکھیاں بیکھیاں پتر دی آنکھاں دا نور واپس آ گیا. اے اوہی پتر ہے جنہوں نبی دی 6 لکھ حدیث زبانی یاد ہے جنہوں دنیا امام بخاری کہندی جنہوں دنیا امام بخاری کہندی ہے نا اوہی محمد ہے جڑا پیداشی نبی نہ پیدا ہویا. پتہ لگیا پاویں امام بخاری ہوئے پچھے دعاواں ماں دی پاویں بابا فرید ہوئے پچھے دعاواں. اور یار غوث پاک نہ بڑا پیر تے کوئی نہیں نا. ہر پیر دا عرص سال بعد ہوندہ غوث دی یارویں ہر جمعرات ہوندی تے پیران دا عرص مرید بنا دینے غوث دی یارویں پیر بھی منا دینے. ایڈا وڈا پیر ہے کہ جدو پوچھیا نا کسی نے کہا غوث پاک کے مقام کتھو لے جے تے بابا جی نے اے نہیں فرمایا میں 40 سال عشاء دے وضو نال فجر دی نماز پڑھی ہے. نہیں اے نہیں فرمایا میں 15 سال ہر رات ایک پاؤں تے کھلو کے قرآن پورا پڑھے ہے. نہیں جدو پوچھا مقام کتھو لے جے فرمایا بچپن چ امی نے آکھیا سی عبدالقادر پتر جھوٹ نہ بولی تے میں نہیں بولیا. پتہ لگ گیا پاویں غوث پاک ہی ہوئے پیچھے دعاواں اور ماں والے بولو نا بھائی جنہیں امی نال پیارے ہو بولن سارے پیچھے دعاواں. یہ لمبی فرشتے جے میں تو 1500 سال دی تاریخ دے ولیاں دی شان سناواں. کنے نہیں سنے حضرت سخی سلطان باہو دا نام. آپ دی ماں دا نام سی راستی بی بی. آپ نے اپنی امی نال بڑا پیار سی فرما دینے راستی از راستی آ راستی راستی از راستی آ راستی. فرما دینے میرا بھلا ہوئے امی راستی دا جنہیں میں نے راہ راست تے لایا ہے. تے ماں دے بارے فرما دینے میری ماں نے میرا نام باہو رکھیا ہے. باہو ایک نکتہ ہور پا دیں دی تے یاہو ہو جانا سے. اور جڑی ماں نے نہ ہی سلطان رکھیا سلطان باہو. جوان ہوئے تھے امی نے فرمایا پتر تو جوان ہو گیا کسی مرشد دی تلاش کر. آج کئی نوجوانوں نے پوچھیا نا تیرا مرشد کون ہے وہ پتہ کہندے نے جی میری امی میرا مرشد ہے میرا ابو میرا مرشد ہے مینوں مرشد ماپیاں دے ہوندے مرشد کی لوڑ ہے. پر نہیں ابو بکر دے بھی ماپے ہے سن عمر فاروق دے بھی ماپے ہے سن عثمان غنی تے مولا علی دی بھی ماپے ہے سن پر انہاں پھر بھی محمد دے ہتھاں تے ہتھ رکھ کے بیعت کیتی سی. پتہ لگ گیا بیعت ضروری ہے. کیوں ماں باپ اتوں تھلے لے آندے نے مرشد تھلیوں اتے پہنچا دے دے. ایک کام ذرا 2 منٹ بعد کر لئیے بابا جی تے ٹھیک نہیں رہے گا جی. اے بعد اچ کر لیا جی بس میں توڑی جان چھڑن لگا. حضرت سخی سلطان باہو دی امی نے فرمایا پتر باہو کو مرشد تلاش کر. یاد رکھو مرشد ضروری ہے. اے مٹی دی ڈھیری ہوئے نا شاہ جی وہ 1000 سال بھی پئی رہے تے ڈھیری دی ڈھیری ہے تے جے کولو کمیار گزر جائے
تو مٹی نو نال لے جائے تے یا تو دا پیالہ بنا دے گا یا او دا طباخ بنا دے گا یا او دی ہانڈی کو کنالی کو سونا جا ظروف تے برتن بنا دے گا. جے مٹی پئی رہندی تے مٹی دی مٹی سی ہاتھ کاریگر دے لگے تے سونی جی شے بن گئی. بندیا تو بھی مٹی دا ہی بنیا پیا رہے تے ڈھیر دا ڈھیر ہی ہے تے جے کاریگر دے ہاتھ لگ جائے تے اوے کڈیاں سونیاں شاواں بنا دے ہی. ہاتھ کاریگر دے لگ جاؤ کو سونی جی شے بنا دے. مرشد ضروری ہے. ماں نے فرمایا مرشد تلاش کر. انج کر کے امی نے نا مشرق والی اشارہ کیتا مرشد تلاش کر. ایسا ماں دا فرما بردار مشرق والی ٹور پہ تھوڑی دور گئے مرشد دی تلاش وچ پتہ لگے تھے کہ اللہ دے ولی نے حضرت شاہ حبیب قادری رحمت اللہ علیہ جا کے کہنے لگے شاہ جی منوں بھی مرید بناؤ تے ولی بناؤ. آپ نے فرمایا پتر میرا اصول ہے او پانی دی دیگ گرم ہے جیڑا مرید ہاتھ ڈبو لوے نا گرم پانی چ او ولی بن جاندا. تو بھی ہاتھ ڈبو. فرما لگے شاہ جی میرا دیگ نہ کم نہیں بندا کیونکہ موتی چوگ جنہ دے ہون وہ نہیں چگ دے دانے. آکھیا میں موتی چگن والا میں دانے کی کراں. بابا جی نے ویکھیا دے متھے چ ولایت دا نور ہے. فرما لگے پتر جے تو کسبی ولایت لانی ہے محنت کر کے لانی ہے پھر انج کرو مسجد دی ٹینکی بھر تے لوگاں نو وضو کرایا کر. آئے تیری ڈیوٹی ہے پانی بھریا کر مسجد وچ. آپ دریا تے گئے ایک لوٹا پانی دا بھر کے ٹینکی چوں ڈے لیا تے اکو لوٹے نال ہی ٹینکی بھر گئی. پرانے مریدہ شاہ حبیب قادری رحمت اللہ علیہ نے عرض کی تھی حضور اے تے عجیب ہی نوجوانے ایکو لوٹے نے ٹینکی بھر دیتی. شاہ حبیب قادری نے سامنے بٹھا کے نا سلطان باہو رحمت اللہ علیہ آپ نو خیال ہے نو چیک نہ کرن چیز کی ہے. اچانک شاہ حبیب رحمت اللہ علیہ روحانی طور تے غائب ہو گئے. حضرت سلطان باہو نے بے غائب ہو کے نا روحانی پیچھا کیتا ویکھیا تے حضرت شاہ حبیب رحمت اللہ علیہ بھیس بدل کے نا سامنے بٹھا کے فرما دینے آ منزلہ ماں نے دودھ پلان دیا بھی کھائیاں سان. اے تے ماں نے دودھ پلان دیا بھی کھائیاں سان. پتہ لگ گیا پاویں سلطان باہو ہوئے پیچھے دعاواں ماں دیاں. جے تسی چاندے ہو اے دیکھ لو اگلے تے پچھلے نو مرتبے ماں دی دعا نال ملے نے تے جے سارے نو مرتبے ماں دی دعا نال ملے نے تے مینوں تے تہانوں مرتبے کہ میں ماں دی دعا بغیر مل سکدے نے. سویرے اٹھ کے ماں دے قدم تے ابو دے ہاتھ چوم. یقین کر جا زمانے چ اس دن تیری کنڈ کوئی نہ لا سکے گا. اپنی ماں تے باپ دا ادب کرو. اللہ دی بارگاہ چاہے تے دعا اللہ میری تھوڑی حاضری نو قبول فرمائے. ماں دے درجات دی بلندی فرمائے. اولاد نو گھر والے اہل خانہ نو صبر جمیل دی توفیق عطا فرمائے. آمین. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.